جدو اعلان کیتا جاتا ہے نا کچھ جہاد دا کہ اگلا بندہ لرز جاتا ہے کہ قدرتی طور تے گروہ پر دب دبا ہے کہ مسلمانوں کے اندر اللہ تعالیٰ نے کوانٹی رکھی ہے کہ کافر ویک کے لرز جاتے ہیں. لیکن افسوس کا مقام یہ ہے کہ اسی آپس کے اندر گتھم گتھا اتنے ہو گیا. سان نہ برما یاد آ رہا ہے نہ فلسطین یاد آ رہا ہے. میدان بدر ویکھیے تو سانو چار چند لگ جاندے ہیں, جھنڈے بلند ہو جاندے ہیں, اور جدو اسی موجودہ حال ویکھیے ساڈا سر جھک جاتا ہے. اس واسطے تسی کوئی بھی تعلیم بچیاں نوں دے رہے ہو, خود کوئی تعلیم پڑھ رہے ہو, وہ تہاڈی اپنی مرضی ہے, لیکن نال نال ہے اپنی بچیاں دی گھٹی دے اندر ایک تے مصطفیٰ دا دین رکھو, نال نال نبی دی سیرت رکھو, نبی دے صحابہ دی سیرت رکھو, تاکہ انہاں اندر جہاد دا جذبہ بلند ہوئے. اے قرآن دا ترجمہ تفسیر جدو پڑھی جاتی ہے نا, ادو قدرتی طور تے دل باغ باغ ہو جاتا ہے کہ اللہ تعالیٰ نے سانو اتنی قدرت دیتی ہے, اتنی وقت دیتی ہے, اتنی طاقت دیتی ہے کہ ایک بندہ مومن حضرت عبیدہ بن حارث 80 سال عمر جناب, 80 سال پہلے سب تو پہلے جنگ واسطے میدان بدر کے اندر گئے سن. جدو پہلے جنگ شروع ہونے لگی ہے حضرت علی, حضرت حمزہ کہ حضرت عبیدہ بن حارث 80 سال دی عمر ہے, اور دسو کن یارا 80 سال دا بندہ تے آج چار پائی تو نہیں اٹھی سکتا. لیکن اے نبی دے غلام آخر کیوں گئے سن, اور انہاں دے دل دے اندر کیا تھی؟ بس اور کچھ نہیں. کلندر لاہوری جو گل کیتی با مصطفیٰ بے رسا خوش شراک کے دی ابا اوست در باؤ نہ رسیدی تمام بولا بیست. انہاں لوگاں دے دل دے اندر نبی دا پیار ہا, اور نبی دا پیار انہاں بڈھیا نہیں ہون دیتا. نبی دا پیار 90 سال دے حضرت مہدی کرم سن, 90 سال دے جدو رومی نے اعلان کیتا, رومی کہنے لگا خبردار کیڑا بندہ ہے مسلمانوں دے وچوں جڑا میرے مقابلے چاہے گا, میں سارے لشکر نو تباہ تے برباد کر دیاں گا. توجہ کرنا, دیکھنا, 90 سال دی عمر دا ہے بابا, اے اگے گیا, پورا لشکر پیچھے ہے, اے 90 سال دا بابا اگے گیا, اور انہیں جا کے نا اور رومی جڑا بادشاہ اس نے گھوڑے دی گردن نو اس طرح جپا مار لیا, اور نے کہا نبی دے غلاماں سارے نال موت تو چیلنج کری, میں ایک نبی دا غلام آیا ہوں, تو اپنا گھوڑا توڑ کے دکھا. سبحان اللہ, تیرے بھائی طاقت ہے تو گھوڑا توڑ کے دکھا. پسینو پسین ہو گیا, میں لشکر نو چیلنج پہ کردا سا, یہ تے ایک بابا ہی نہیں چلیا جا رہا. اے طاقت آ صرف نبی دے پیار دی. لیکن اج دا دور ہے پیارے دوستو, فتنے دی اتنی بچھاڑ ہے, نبی دا پیار دے وچوں کڈن دی کوشش کیتی جا رہی ہے. لیکن خدا را عرض کرسا کسے شعبے نال تعلق ہے, کوئی بزنس ہے, کوئی کاروبار ہے, کوئی تعلیمی لیول ہے, لیکن کبھی بھی نبی دے پیار تو اپنا سینہ خالی نہ کرنا. ہر وقت اپنے دل دے اندر آقا دا پیار بٹھائے رکھنا, اور اے او پیار ہے جڑا اس دنیا اندر بھی کامیاب کرتا ہے, بندے نو آخرت اندر بھی کامیاب کرتا ہے.